دن دی یلوری شیما جڑا سننا چاہتے ہیں کہو سبحان اللہ، پھر کہو سبحان اللہ۔ دن دی یلوری شیما جھولا جھولا کے، دن دی یلوری شیما جھولا جھولا کے، یا ربی اب قیلانا محمد فرما کے، دن دی یلوری شیما نسلوں نہ چاچے بابے شک نہ کائی، نسلوں نہ چاچے بابے شک نہ کائی، اساں تے تاویں جندری اے دے نہ لائی، دن دی یلوری شیما بہنا جھلاون جھولے۔ اللہ میری ماما بہنا آئیاں، اللہ بے اولاداں نو اللہ نیک سالے اولاد عطا فرما، اللہ بہنا نو ویرے عطا فرما۔ بہنا جھلاون جھولے، بہنا جھلاون جھولے، تے ویرے نے سجدے، بہنا نو ویرے کنے چنگے نے لگ دے۔ ہن تساں احباب دے سامنے بلا تخیر قاری القرآن انداز بیان خطیب ایشیا حضرت مولانا قاری عبدالحفیظ فیصل آبادی حضرت مولانا قاری عثمان اسلم صاحب خطاب فرمانے۔ الحمد للہ وکفی وسلام علی عباده الذین اصطفى، خصوصا علی سیدنا و مولانا ہادینا مرشدنا محمد المصطفى، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الکریم۔ مائک باغ
بغشت دا بوٹا نیو لبنی ماں جئی چھان در در دھکے پین انانو مر گئی جسے دی ایمان معروف ہے جنت دے باغ وچوں سائے اس دے بیٹھ کے جی لیا کر جے کل حوض کوثر دا مزہ لینا پیر دھو کے ماں دے پی لیا کر اللہم صلی علی محمد وعلا محمد وبارک وسلم وصلی علیہ مختصر حمد و ثنا دے بعد درود و سلام آقائے دو جہاں رحمت کونین پیغمبر اعظم امام اعظم مفتی اعظم حکیم اعظم طبیب اعظم سالار اعظم سید اعظم پوری کائنات دے قائد اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات واسطے زی وقار بزرگ دوستو عزیزو پردہ نشین اسلامی روحانی ماں بہنوں دعا ہے اللہ اپنی رضا رحمت واسطے اپنی خوشنودی واسطے صرف اللہ اپنے راضی ہونے واسطے سارے سارے دا مل بیٹھنا قبول و منظور فرمائے جتنے احباب تشریف لے کر کے آئے چاچا جی عبدالرشید سمیت اللہ سب دا آنا قبول و منظور فرمائے بھائی خرم صاحب قاری جمشید صاحب قاری سلیمان فاروقی صاحب اللہ انہ دیا محنتاں کافشہ محبت نو اللہ قبول و منظور فرمائے میں تو قبل محترم جناب سلمان فاروقی صاحب بھائی عبدالرحمن صاحب بڑے پیارے انداز نال گفتگو فرما رہے سن اللہ انہ دے علم اندر عمر اندر اللہ خیر و برکت دا نزول پیدا فرمائے قاری صاحب دی بڑی ہمت ہے جنہ سپیکرہ دے اندر گفتگو کرتے ہیں بہت سا کھچتا ہے اللہ نمی تنو ساؤنڈ عطا فرمائے اللہ دا قرآن فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ اللہ نے اپنی توحید دا اعلان فرمایا لوگوں میرے بغیر کسی اور دی عبادت نہیں کرنی میرے علاوہ کسی اگے اپنے سر نو نہیں جھکانا اللہ نے اپنی ربوبیت الوہیت جتھے بیان فرمائی نال فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا والدین نال اس نے سلوک نال پیش آنا ہے سنو ذرا میرے سونے نبی علیہ السلام جو پیغام لے کر کے آئے جو اللہ دی توحید لے کر کے آئے فرمان لے کر کے آئے جدو امت تک پیغام پہنچا دیتا دسیا لوگوں کلمہ پڑھ کے مسلمان بن جاؤ تے جدو بندہ مسلمان بن جاوے تے اس زندگی نو دو حصے اندر ونڈیا دو حقوق بیان فرمائے ایک حقوق اللہ تے دوسرے حقوق العباد ایک حقوق اللہ ہیں دوسرے حقوق العباد نے اور حقوق العباد نو زیادہ فوقیت کیوں دیتی گئی ہے
حقوق اللہ اندر کوئی کمی پیشی رہ جائے، کوئی غفلت رہ جائے، انسان بشر ہے، غلطی ہو جائے، دنیا دے کسے کونے اندر بیٹھ کر کے سونے رب نو پکارو، رب سونا معاف فرما دے گا، وہ تے رحمان ہے۔ فرمایا 7 سمندر مل کر کے جس جہنم نو نہیں بجھا سکتے، اللہ دے ڈر تو نکالو ایک آنسو، او ایک آنسو تہاڈے واسطے جہنم دی اگ نو ٹھنڈیاں فرما دے گا، او سونا رب ہے۔ فرمایا بندہ آنسو نہیں بھی آئے، دلوں نداں ہو کر کے جدو اللہ کو معافی دا طلبگار ہوندا ہے، اللہ اس بندے نو معاف فرما دیندے ہے۔ ضروری بہت نے حقوق اللہ، مگر اللہ دی رحمت اتنی وسیع ہے، اتنی زیادہ کہ بندہ جدوں چاہے سونے رب کو معافی مانگ لے۔ دوسری طرف حقوق العباد ہیں، اگر ادھے اندر غفلت رہ گئی، کسے نو گالی دتی، کسے دا حق ماریا، کسے نو تکلیف پہنچائی، جدوں تک بندہ معاف نہیں کرے گا سونا رب معاف نہیں کرے گا۔ یہ اندر احتیاط زیادہ ضروری ہے۔ اور حقوق العباد اندر سب تو پہلے حق والدین دا حق ہے، والدین نہ حسن سلوک نال پیش آؤ۔ اج مولوی صاحب، مفتی صاحب، ڈاکٹر صاحب، ماسٹر صاحب باہر لوگاں نال ٹھیک مسکراندے چہرے نال، گھر اندر قدم رکھیا چہرہ سرخ ہو گیا، والدین نو بھی دبکے، بچیاں نو بھی دبکے۔ اس والدین نال حسن سلوک نال پیش آیا کرو۔ فرمایا جدوں انہاں اندروں کوئی بوڑھا ہو جائے تے اپنی زبان اندروں سخت الفاظ نہیں بولنے، اف تک نہیں کہنا۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ فرماندے نے اگر اف تو بھی چھوٹا کوئی لفظ ہوندا اللہ ضرور وہ بیان فرماندے۔ عربی زبان اندر، عربی زبان اندر سب تو کم ترین لفظ ہے تو اف دا لفظ ہے۔ فرمایا ادھر تو چھوٹا کوئی لفظ ہوندا میرا اللہ ضرور بیان فرماندا کہ والدین کے او بھی نہیں کرنا، والدین دا ادب کرنا ہے، حسن سلوک نال پیش آنا ہے، حسن اخلاق نال پیش آنا ہے۔ آؤ سنو میرے نبی علیہ السلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی جدا نام حضرت القمع رضی اللہ تعالی عنہ، بولو بھائی رضی اللہ تعالی، رضی اللہ تعالی عنہ، میرے نبی فرماندے نے بلال بلال بلال، او سونا صحابی القمع نظر نہیں آ رہا۔ فرمایا حضور اس صحابی دی طبیعت خراب ہو گئیاں، بیماری آ گئی، صحابی گھر دے اندر موجود ہے۔ میرے نبی علیہ السلام نے فرمایا جدوں بندہ صبح کسے بیمار دیاں بیمار پرسیاں کر کے کم تے چلا جاوے، کالج چلا جاوے، یونیورسٹی چلا جاوے، اپنے کم تے چلا جاوے، شام تک اللہ دے 70,000 فرشتے سو بندے واسطے دعاواں منگدے ہیں۔ ایویں طرح فرمایا جدوں کوئی بندہ شام نو اپنے ویرے دے اپنے بیمار دیاں بیمار پرسیاں کرے تے صبح تک اللہ دے 70,000 فرشتے اس بندے واسطے دعاواں منگدے ہیں۔ تے میرے نبی علیہ السلام جو فرماندے نے میرے نبی کر کے بھی وکھاندے ہیں۔ فرمایا عیادت کرو، عیادت کریا کرو بیماراں دیاں۔ اے میرے نبی دا صحابی بیمار ہو گیا، اللہ اکبر اللہ، تے میرے نبی علیہ السلام تے ماداریاں واسطے گئے حضرت القمع رضی اللہ تعالی عنہ، کیسے کوئی ایکو نہیں کھلتی تھی، پھر کھولو ایکو، اللہ اکبر اللہ، گئے جا کر کے ویکھیا، توجہ میرے وال، حضرت القمع رضی اللہ تعالی عنہ مرض نہ لیٹے ہوئے، بیماری دی حالت، جان حلق اندر آ کر کے اٹک گئی، روح نہیں نکل رہی، روح نہیں نکل رہی، تے میرے نبی فرماندے نے او القمع کی کر بیٹھا ہے کہ ایسی بات بن گئی تیری جان حلق اندر آ کر کے اٹک گئی۔
تے حضرت علقمہ فرماندے نے حضور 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 اور تے کچھ نہیں، ہاں میری ماں میرے کولو ناراض ہے، جزاک اللہ، میری ماں میرے کولو ناراض ہے۔ میرے نبی علیہ السلام نے سیدنا علقمہ دی ماں نو بلایا، فرمایا علقمہ دی ماں اپنے بچے نو معاف کر دے، معاف کر دے، کیڑی وجہ بن گئی کہ اتنا ناراض ہو گئی اپنے لاڈ کولوں، تے اللہ اکبر ماں بول کر کے آدھے حضور میں نہیں معاف کرنا، میں نہیں معاف کرنا۔ دے گھر اندر دی بیوی آئی، انہیں انہوں زیادہ فوقیتاں دینیاں شروع کر دیتیاں، انہیں زیادہ عزتاں دینیاں شروع کر دیتیاں۔ میں نہیں آدھی اپنی بیوی دے حقوق پورے نہ کر، مگر اللہ دے نبی جی میرے حقوقاں نو چھڑ کر کے بیوی دے حقوق ایماندار رہندا ہے، میریاں باتاں تے اپنی بیوی دیاں باتاں نو فوقیت دیندا ہے۔ حضور مینوں معاف نہیں کران گی، میرے نبی علیہ السلام لوگو دنیا جہان والے ہو، میرے نبی علیہ السلام سب تو بڑے حکیم میرے پیغمبر، میرے نبی علیہ السلام نے حکمت عملی اپنائی، فرمایا بلال بلال جاؤ نہ جا کر کے لکڑیاں لے کر کے آؤ۔ اللہ دے نبی لکڑیاں دا کی کرو گے؟ فرمایا لکڑیاں چلا کر کے علقمہ نو چلا دیاں گے، دی جان نکل جائے گی۔ ہائے ماں دے کلیجے نو چوٹ پہنچی، اللہ دے نبی جی کی میرے لاڈ نو جلا دو گے، ہائے میرے لال نو جلا دیو گے۔ میرے نبی فرماندے نے ہاں علقمہ دی ماں تو انہوں معاف نہیں کر رہی، ایدی جان حلق اندر آ کر کے اٹک گئی، تو معاف کریں گی تے جان نکلے گی، اگر معاف نہ کیتا تو جا رستہ مینوں نظر نہیں آ رہا۔ لوگو کون ہے میرے نبی دا سونا صحابی ہے، اے کون ہے جدے بارے فرمایا رضی اللہ عنہ تے فرمایا اولئک حزب اللہ الا حزب اللہ هم المفلحون، تے فرمایا اولئک هم جڑے جنتا دے سرٹیفکیٹ اپنی جیب دے اندر پا کر کے پھرن والے، ہائے میرے نبی علیہ السلام دے سونے صحابہ، مگر ہے تے صحابی ماں ناراض ہو گئی، صحابی رسول دی جان بھی نہیں نکل رہی۔ اج دا نوجوان زبان اندروں پکارے اللہ میری توبہ دے کتی مینوں وسن نہیں دیندی، اللہ میری توبہ آدھے سونو وسن نہیں دیندی، نہ میری بیوی نو سکون دسا نہ مینوں سکون دسا۔ اللہ اکبر، اج نوجوانو انج نہ کھیا کرو، قدر کرو والدین دا ادب کرو، پیار کرو والدین نال۔ میں ویکھے اپنی اکھی ماں دے کلیجے، اللہ اکبر، فیصل آباد دی چوکی دے اندر میرا یار انچارج لگا، میں ملن واسطے گیا، ایک بندہ آیا، آ کر کے آتا ہے انسپیکٹر، آ کر کے درخواست دیندہ ہے کہ میری ماں میری بیوی نال چنگا سلوک نہیں کر دی، میرے نال چنگا سلوک نہیں کر دی، میرے گھروں میں انہوں نکالنا چاہنا خواہ، میری اپلیکیشن لکھو، میری ماں نو بلا کر کے پرچہ دیو میری ماں تے۔ اللہ اکبر، اللہ ویدیاں بلایا، پولیس والیاں نو بھیجیا، او دی ماں نو
بلا کر کے لے آندا گیا میں ویکھے اپنے گناہگار اکھاں دے نال ایویں لڑکھڑان دے قدماں دے نال بڈھڑا وجود چوکی دے اندر آ رہا ہائے چوکی دے اندر آ رہا اکھاں نام اسما دیاں ہائے سوچ دیتے ہوئے گی اے میرے لال میں تینوں تیار کر کے بھیجاں سکول اندر میں تینوں کپڑے پہنا کر کے بھیجاں کالج یونیورسٹی دے اندر میں تینوں سویرے کھانا کھلا کر کے بھیجاں فیکٹریاں دے اندر تیرے کام تے تینوں بھیجاں تیار کر کے وے پترا جے تو مینوں سدیا تے تھانیاں کچہریاں دے اندر سدیا ہائے تینوں نا درد پہنچیا کہ میں سدیا کس ماں نوں اج تھانے دے اندر بلا لیا ماں آئی پوچھیا ماں تیرے نال تیرا بیٹا کنج دا سلوک کردا ہے اے آدھے میری ماں نہ میرے نال چنگا سلوک کر دی نہ میرے بیوی دے نال میری ماں چنگا سلوک کر دی اے ماں لو کر کے رو کر کے بول دیے آدھی میں انہوں کی اکھاں بڑھرے وارے ہائے مینوں گالیاں دیندا میرا لال اے دی بیوی مینوں پکڑ کر کے گھروں باہی نکال دیندی ہے اللہ اکبر اللہ زبان دیا سختیاں وکھان دے کیڑے بڑھرے ماں باپ نو جنہاں نے تہاڈے پہلے لفظ تے جگ اندر مٹھائیاں ونڈیاں ہائے اپنے خاندان فون کر کر کے دسیا میرا لال جی بولن جوگا ہو گیا میرا بیٹا آج زبان چلان جوگا ہو گیا آج وڈا ہویا اے زبان دیا سختیاں نکالیاں تے بڑھری ماں تے نکالیاں اے زبان دیا سختیاں دکھائیاں تے بڑھرے والتے نس دکھائیاں نہ انج کریا کرو ڈر جاؤ اس سونے رب کولوں اس رب دا خوف کھاؤ اس انسپیکٹر پولیس والے نو غصہ آیا انہوں تھپڑ مارنے شروع کر دیتے یا بند کرو انہوں تھانے دے اندر والدہ دا گستاخ بندہ ادھروں ماں تلے بیٹھی ویدی اپنے بچے نو مار پیندی برداشت نہ ہوئی رو کر کے آئی وے نہ مار نہ مار نہ مار وے پولیس والے نہ مار میرے لال نو میں نو معاف کیتا میں نو معاف کیتا اللہ اکبر ماں نہ ماں کہ ماں پیان دی خوشبو اللہ وکھری بنائی پر آمدی اس نو جس دے دل دی صفائی ندانا نو گل میری ندانا نو گل میری سمجھ نہ آئی ماں پیان دی خوشبو اللہ وکھری بنائی آئے ویکھنا ایک والدہ نا فرمان ایک بندہ میرے سونے نبی علیہ السلام دے در اندر آیا آ کر کے باپ دیاں شکایتاں لگا رہا ہے باپ دی شکایتاں آدھا اللہ دے نبی جی میرا باپ میرا مال کھا جاندہ ہے میں دن رات کما کر کے لے آنا ہے میرا بچہ اللہ میرا باپ میرا سارا مال کھا جاندہ ہے میرے کو لو پوچھنا بھی گوارا نہیں کردہ میرا مال کھانا والا میرا باپ میری شکایت لے کر کے آیا تو ہاڑے حضور تے میرے نبی فرماندے نے جاؤ دے باپ نو بلا کر کے لے آؤ اس نوجوان دا باپ چلدا میرے نبی علیہ السلام دی بارگاہ دے اندر آ رہا نال دل دے اندر کچھ اشار پڑدا آ رہا اشار زبان تے بھی نہیں آ رہے کسے دے سامنے اشار پڑھ کے بھی نہیں سنائے تے اللہ نے
آسمانہ تو جبرائیل نو بھیجیا فرمایا حضور او میرے لاڑ پیغمبر جند جیویو میرے سونے تے میرے دلارے پیغمبر ایدیاں باتاں بعد اندر سنیو ایدہ فیصلہ بعد اندر کریو پہلے اس باپ نو پوچھیو شیر جیڑے دل دے اندر پردہ رہا اے تو ہاڑی بارگاہ رسالت دے اندر تمہانو سناوے باپ آیا تے میرے نبی علیہ السلام فرمان دینے او اللہ والیا اشار جیڑے پڑھتا رہے مینو سناوے نا تے باپ دیاں اکھاں دے اندروں آنسو آئے تے چیخاں مار مار کے رون لگ پیا آدھا اللہ دے نبی جی پہلے تے میرا یقین ہی برا تو ہاٹے تے اللہ تے پہلے بھی میرا یقین مگر آئے تے یقین اور ود گیا اے اشار میں کسے نو نہیں سنائے اپنی زبان تے نہیں دہرائے اے اشار میرے دل دے اندر یا میں جاندہ یا میرا عرشاں والا رب جاندہ ہے میرے نبی فرماندے نے سناوے نہ کرے اشار پردہ رہے ہیں تے رون لگ پیا آدھا اللہ دے نبی جی میرا لاڈ پیدا ہویا اے میرا بچہ پیدا ہویا ساڑیاں محنتاں ود گئیاں دن رات محنتاں شروع کر دیتیاں ہائے ساڑا بچہ دنیا تے آیا آپ بڑے پرانے کپڑے پائے مگر اپنے سونے نو نوے نوے جوڑے لیا کر کے دیندہ رہا اللہ دے نبی جی اے بیمار ہو جاندہ میں سیدھی رات اٹھ کر کے طبیبان دا دروازہ گڑ کھٹاندہ اللہ اکبر پریاں دے واسطے جتن کیتے اللہ دے نبی جی اے جوان ہویا میں خوش ہو گیا اج میرا لال جوان ہو گیا اللہ اکبر اللہ درخت نو پالیا اج پھل دین دے قابل ہو گیا مگر اللہ دے نبی جی نے میرے تو منہ وٹ لیا اللہ اکبر میرے نبی جی نے ساڑے تو منہ وٹ لیا سانو بولانا بھی گوارا نہیں کردا میں پھر سوچیا چاہے میں غلام اپنے بیٹے دا غلام بن گیا غلام بھی مالک کولو دو وقت دا کھانا کھا لیندے ہیں میں دے کولو دو وقت دا کھانا شروع کیتا اج نے مینوں تو خاٹی عدالت اندر بلا لیا ہے ساری زندگی مینوں کھلایا اج میں کھانا شروع کیتا جدوں میرا وجود کمان جوگا نہ رہا اے تہاڈے حضور میریاں شکایتاں لے کر گیا ایویں گفتگو کر دیاں میرے نبی علیہ السلام دے چہرے انور تے نظراں پیاں ہائے میرے نبی علیہ السلام دا چہرہ مبارک آنسواں نال تر ہو گیا میرے نبی علیہ السلام دیاں اکھاں دے اندروں خنجو اترو آنسو جاری ہو گئے میرے نبی علیہ السلام رون لگ پے ہائے میرے نبی نے پکڑیا اس نوجوان نو سختی نال فرمایا تو تیرا مال تیرے باپ دا تو تیرا مال تیرے باپ دا تو تیرا مال تیرے باپ دا ہائے اللہ اکبر میرے نبی علیہ السلام فرما رہے کہ تو تیرا مال تیرے باپ دا اللہ اکبر اللہ انہوں جوانوں اے جوانیاں دتیاں تے رب نے ہائے ذریعہ بنے تیرے والدین ہائے او ماں اپنے کلیجے دا خون نچوڑ کر کے تینوں پہلاندی رہی اج ماں نے بڑے القاباں دے نال پکاردا ہے آ کدی ویکھ انہاں نو جنہاں دے والدین دنیا چھڈ کر کے چلے گئے اللہ اکبر جنہاں دیاں ماواں چھڈ کر کے چلیاں گئیاں اللہ اکبر اج تینوں ڈاکٹر صاحب کہن والے تے ملن گے اج تینوں ماسٹر صاحب کہن والے تے ملن گے تینوں جی بوس جی سر کہن والے تے ملن گے مگر جو ماں دے اوئے اندر تینوں سکون ملدا رہا ہائے باپ دے اوئے اندر جڑا تینوں سکون ملدا رہا اے جدوں در بند ہو جاویں اے اودوں سکون
فون نہیں ملیا کر دے نہیں ملیا کر دے ساری ساری رات باہر رہیں گا کوئی فون کر کے نہیں کہے گا میرے لال گھر اندر آ جا ہائے گھر اندر آ جا تیرے بغیر میں کھانا نہیں کھاتا تیرے بغیر میں ستی نہیں میرا لال گھر اندر آ جا اے وفاواں والے رشتے ٹر جاون مر کے نہیں لبیا کر دے اے وطاواں والے رشتے محبت والے رشتے چلے جان مر کے نہیں لبیا کر دے اللہ اکبر وا کہ ٹر جان جد باب تے مر کے لب دے نہیں دھیاں پت ڈھونڈے جدوں ابو ٹر جاندے نے دھیاں پت روندے جدوں ابو ٹر جاندے نے لوکی یتیم آکھن دل گھبراندے نے حوصلے یتیماں دے تو آپے ہی ودھاویں ربا باپ دب چھوڑا تو کسے نو نہ پاویں ربا بچے ابو نال جدوں لاڈ لڈاندے نے یتیم نیمانے ہو کے لے لے روندے نے ویکھنا کوئی جشن آ جاوے کوئی خوشیاں دے ویلے آ جاون ہائے عیداں دے دن آ جاون سجے پاسے تیرے بچے اپنے کھلوتے ہائے پال دین دنیا تو ٹر گئے اے یتیم بچے چاچے دی کفالت اندر آ گئے مامے تائے دی کفالت اندر آ گئے ادھر عید دے دہارے آ گئے باپ بیٹھا کرسی دے ادھر سجے بچے سگے باپ دی قمیض کھچ کر کے آدھے نے بابا مینوں نویں جوڑے لے کر کے دو بابا مینوں 5-10 ہزار دا سوٹ لے کر کے دو ادھروں بچی بولی بابا بابا مینوں سونیاں چوڑیاں لے کر کے دو مینوں کھلونے لے کر کے دو او یارو ادھر معصوم یتیم بچے بھی موجود اے نہیں چاچی دی قمیض پکڑ دے اے نہیں مامے دی قمیض پکڑ دے کتے چاچا ڈانٹ نہ دے آئے تھے میرا باپ ہوندا میرے لال ڈوندا اے بچی چھوٹی یتیم نہیں روندی ہے مگر چاچے اگے نہیں روندی کہ چاچا مینوں لیا کر کے دے اے یتیم جان دے نے ساڈا باپ ٹر گیا بچے ابو نال جدوں لاڈے لڈوندے نے یتیم نیمانے ہو کے لے لے روندے نے انہاں وقت آنسوانوں آپے ہی سکاویں ربا باپ دا چھوڑا تو کسے نو نہ پاویں ربا بچے ابو نال جدوں لاڈے لڈوندے نے یتیم نیمانے ہو کے لے لے روندے نے باپ مرے تے سارے حوصلے ٹہ جاندے پتر وچ مصیبتاں پہ جاندے لوگ پرائے کدی بھی نیرے لگ دے نہیں
ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں قدر کرو انہاں والدین دی قدر کرو انہاں والدین دی میں تے کہاں گا آئے کوئی بے اولاد والدین دے قدم دبا کر کے اولاد منگ لوے کوئی ہے بے روزگار ماں باپ دی خدمت کر کے روزی بدا لوے آج دنیا تے جڑے مرضی در تے چلا جا جے تیرے والدین تیرے تو نہ خوش ہو گئے کسے در تو تینوں خیر نہیں مل سکتی اپنے والدین نو راضی کر لے گھر دے اندر ماں نو راضی کر لے باپ نو راضی کر لے میرے نبی نے فرمایا بندہ جاننا چاہے او دا رب دے تو خوش ہے یا نہیں فرمایا دنیا تے ویکھ لوے جدے والدین راضی او دا رب راضی جدے والدین دنیا تے ناراض عرشاں والا سونا رب عرشاں تے ناراض دنیا تے والدین ناراض عرشاں تے سونا رب ناراض والدین خوش تے سونا رب بھی خوش تے جدوں کوئی خوش ہو جاوے تو اپنے چاہن والے دی ہر مراد پوری کر دیا کرتا ہے میرے اختیار اندر کوئی چیز ہوئے کوئی بندہ آوے جدے تمہیں بڑا خوش ہوا میرے کو جڑی شے منگے گا میں ضرور داں گا او سونا رب ہے ساری کائنات دا مالک ہے ہر شے دا مالک ہے کوئی دکھے آرا کوئی پریشان بندہ والدین راضی کر کے سونے رب نو راضی کر لے جیڑی مراد کہے گا اللہ سونا دی مراد نو پوریاں فرما دے گا اللہ عمل دی توفیق عطا فرمائے موقع ملے انشاءاللہ پھر تفصیل گفتگو ہوئے گی دعا فرماؤ جو بیمار اللہ شفا عطا فرمائے موڈ ہوڑ بنے جی چلو سن حلیمہ میں تیری سعادت تو صدقے کہو نا سبحان اللہ حلیمہ میں تیری سعادت تو صدقے تو مدنی دا جھولا جھولندی رکھیے حلیمہ میں تیری سعادت تو صدقے لباں تے لب رکھ کے تے گد گدا کے لباں تے لب رکھ کے تے گد گدا کے ہو جے نشے بھی بچندی رکھیے حلیمہ میں تیری سعادت تو صدقے انگلی پکڑ کر کے وہڑے دے اندر انگلی پکڑ کر کے وہڑے دے اندر تو رب دے سجن نو ٹورندی رکھیے حلیمہ میں تیری سعادت تو صدقے تو سردار ساریاں دی اماں حلیمہ تو سردار کاری دی اماں حلیمہ تو سردار ساریاں دی اماں حلیمہ کیوں تو مدنی دی خدمت کریں دی رکھیے حلیمہ میں تیری سعادت تو صدقے وآخر دعوانا میں مل کر کے آیا استاد محترم قاری عبدالحفیظ صاحب فیصلہ آبادی نو اج بڑے بیمار نے دعا فرماؤ اللہ استاد محترم دی عمر دراز فرمائے اللہ جتنے بیمار اللہ سب نو شفا یابیاں عطا فرمائے میرے بزرگ آ کر کے بیٹھے اللہ اگر انہاں دے اندر پریشانی اللہ پریشانیاں دور فرمائے اللہ صحت یابیاں عطا فرمائے انشاءاللہ جی اللہ
سن سب شفا عطا فرمائے یا رب لک الحمد کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانک اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا أذهب البأس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما میرے مولا کریم جتنے بیمار گھر اندر اسپتال اندر مرد بچے بوڑھے جوان اللہ سب نو شفا عطا فرما اللہ جتنے احباب نے ہاتھ اٹھائے اللہ اگر انہاں دے اندر کوئی بیمار ہے اللہ تندرستیاں عطا فرما اللہ جن احباب نے دعا دا کہ اللہ بیمار ہے اللہ بیماریاں دور فرما اللہ شفا یابیاں دین والی ذات عرشاں والے مولا تیری ذات اللہ جتنے بیمار اللہ سب نو شفا یابیاں عطا فرما اللہ جتنے مسلمان تیرے کول پہنچ گئے اللہ معاف فرما اللہ احباب نے ہاتھ اٹھائے اللہ کسے دی امی کسے دا ابو ٹر گیا اللہ تیرے مہمان بن گئے اللہ انہاں دیاں مہمان نوازیاں فرما اللہ وفاواں والے رشتے ٹر گئے اللہ دعاواں والے رشتے ٹر گئے اللہ انہاں دے درجات بلند فرما اللہ اور عزیز و قارب جنہاں دے اللہ تیرے کول پہنچ گئے اللہ معاف فرما اللہ اسلام دا بول بالا فرما اللہ کفر دا منہ کالا فرما اللہ کشمیر فلسطین و برما اللہ جتے جتے مظلوم مسلمان اللہ انہاں دی امداد فرما اے میرے مولا کریم جتنے تنگ دست اللہ سب دیاں تنگیاں دور فرما اللہ پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرما اللہ تنگ دست لوگاں دیاں تنگیاں دور فرما اللہ مقروض لوگاں دے قرضے دور فرما اللہ جتنے بے اولاد اللہ سب نو نیک صالح اولاد عطا فرما اللہ جنہاں دی اولاد اللہ والدین دی اکھاں دی ٹھنڈک بنا اللہ والدین دا تابعدار بنا اللہ اپنا فرما بردار بنا اللہ اپنے پاک پیغمبر علیہ السلام دا اللہ اطاعت گزار بنا میرے مولا کریم اللہ اپنے گھر بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما اللہ اپنے سونے نبی دے سونے شہر دیاں زیارتاں نصیب فرما میرے مولا کریم اس گھر دے بانین معاونین اللہ جو تیرے کل پہنچ گئے اللہ درجات بلند فرما اللہ موجودہ انتظامیہ دیاں محنتاں کافشانو اللہ قبول و منظور فرما اللہ تیرے گھر نو آباد کرنے والے اللہ انہاں دے گھرانو آباد فرما اللہ جو تیرے گھر نو تعاون کر دے اللہ انہاں دے مال اندر اولاد اندر رزق اندر فراوانیاں عطا فرما میرے مولا بھائی خرم صاحب دی اکاں دا مسئلہ اللہ بینائی عطا فرما میرے مولا کریم اللہ کاری جمشید صاحب سلیمان فروقی صاحب عبدالرحمن صاحب اللہ انہ دی امینتاں کافشنوں قبول فرما اللہ چاچے دی عبدالرشید صاحب اور بزرگ اس مسجد بزرگ اللہ اللہ اگر بیمار اللہ شفا عطا فرما جتنیاں پریشانیاں اللہ تمام پریشانیاں نو دور فرما اللہ نوجوانانو اللہ نوجوانانو حسن و حسین جیسی جوانی گزارنے دی توفیق عطا فرما
اللہ جو منگے اللہ اپنی رحمت نال عطا فرما اللہ جو نہیں منگ سکے اللہ دلاں دیاں باتاں نو جانن والا بن منگی مراداں پوریاں فرما ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا اغفر وارحم وانت خير الراحمين صلى الله تعالى على خير خلق محمد وعلى آله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين. دن دی یلوری شیمان جڑا سننا چاہتے ہیں کہو سبحان اللہ پھر کہو سبحان اللہ. دن دی یلوری شیمان جھولا جھولا کے دن دی یلوری شیمان جھولا جھولا کے یا ربی ابقی لنا محمد فرما کے دن دی یلوری شیمام نسلوں نہ چاچے بابے شک نکائی نسلوں نہ چاچے بابے شک نکائی اسانت تامی جندری اے دے نہ لائی دن دی یلوری شیماں بہنا جھلاون جھولے اللہ میری ماما بہنا آئیاں اللہ بے اولاداں نو اللہ نیک سالے اولاد عطا فرما اللہ بہنا نو ویرے عطا فرما بہنا جھلاون جھولے بہنا جھلاون جھولے تے ویرے نے سجدے بہنا